اپنے آپ نو بدلو، حضور دے دین نو واپس لے آؤ. اسی یہی مقصد ہے، اور ساڈا کوئی مقصد کوئی نہیں. تسی ایویں جی مولوی سیاسی بات کر، سیاسی یہ بات نہیں. چیف جسٹس بولے جی شرعی عدالت دا، وہ کہنے لگا حضور کے زمانے میں جب سود کے بارے میں آیتیں نازل ہوئی اس وقت ماحول اور تھا، اب ماحول بدل گیا. جس رب نے اپنے حبیب کو دین دیا، اس رب نے ایسے اپنا حبیب کو دین دیا جو حالات کے مطابق چل بھی نہ سکا. اس کی جرت کیسے ہوئی جی شرعی عدالت میں بیٹھ کر اس نے یہ بات کر دی. پہلے صدر کہندا سی مولویو کوئی صورت کڈو ہے سود حلال ہو جائے. ہن چیف جسٹس شرعی عدالت دا کہندا اسے رنگ شرعی عدالت بنائی، اسے منہ روپ شرعی عدالت بنائی، اسے زبان شرعی عدالت بنائی. تے دسو شرعی عدالت نے کی فیصلہ کرنا ہے؟ شرعی عدالت تے بیٹھے ہوئے قاضی شرح تے حضرت عمر پر نالا اتار دیون حضرت عباس کے گھر دا. سمجھ آئی نا بات؟ حضرت عمر پر نالا اتار دیون نماز پڑھن جا رہے ہون تے چھٹا پی جان تے پر نالا حضرت عباس کے گھر دا اتار دیون تے قاضی شرح حضرت عمر نو عدالت وچ طلب کر لون، آؤ جی تسی پر نالا کیوں لایا؟ تے حضرت عمر این کھڑے ہون قاضی شرح دے سامنے 36 لاکھ مربع میل دا حکمران ہو. اسلام ہے وے جس اسلام دی میں گل کرنا. ہاں میں کدی بھی نہیں کیا مولویاں پیراں نو دین و تخت تے لیاؤ، میں کہندا محمد عربی دا دین لیاؤ تخت تے. تسی یہ غلط تہاڈی غلط فہمی ہو. کہندی سی میں لوگوں کو ٹنڈا کر دوں، وہ مر گئی جڑی. وہ کہندی سی میں لوگوں کو ٹنڈا کر دوں. اب یہ کہتا ہے کہ جناب بھگوان اور رب ایک ہے، اور دوسرا جا کر مورتیوں بتاؤ پھر حضور کی آمد کا مقصد کیا تھا؟ یہ تو سب بت پرستیاں ہی کرنی سن. تے پھر قائد اعظم کو کم از کم پوچھنا سی جا کے کراچی بابا اور پاکستان کیوں بنائے، لکھاں بندے کیوں مروائے قائد اعظم اور پیر جماعت علی شاہ دی قبر تے جا کے پوچھو. انہوں نے کہا بابا 70,000 کڑیاں ہندو سکھ چک کے لے گئے. جدو پاکستان بنیا لکھاں کڑیاں ہو سن جنہاں دے ماں پیو نے خود گردناں کٹیاں، انہاں دریاواں چھالاں ماریاں ہندو سکھ چک کے نہ لے جان. دسو انہاں لکھاں کڑیاں دی روحاں کی کہندیاں ہونیاں کہ اسی پاکستان اس لیے بنوایا تھا کہ میچ کے لیے 3 دن کے لیے مسجدیں بند کر دی جائے. اس واسطے اسی لبیک یا رسول اللہ نو تے لے آ رہے ہیں کہ تسی ساڈے نال کھڑے ہوو. میں تہاڈے سامنے اعلان کر رہا مولوی خادم اگر دین مصطفیٰ نال غداری کرے تے تھک دیو، تھک دیو. کہنا مولانا بڑا بڑا غدار نکلیا. جے یار حضور دے دین نال اسی چل رہے ہیں تے پھر ساڈا ساتھ ضرور دیو. لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا. غازی علم الدین نال ویر مک گیا انگریزاں دا. 1929 31 اکتوبر انہاں پھانسی دے دیتی. انگریزاں دا ویر مک گیا غازی علم الدین نال. سال تو بعد غازی علم الدین دا عرس ہویا. پیر جماعت علی شاہ صاحب بھی آئے، علامہ اقبال بھی آئے، سید دیدار علی شاہ صاحب بھی آئے، مولوی ظفر علی خان بھی آیا. بڑے بڑے لوگ آئے غازی علم الدین دے عرس وچ. انگریز نے کوئی پابندی نہیں لائی بابے دا عرس نہیں ہون دینا. دسو یار انگریزاں دا ویر مک گیا علم الدین نال سال تو بعد. تے غازی علم ممتاز قادری نو شہید کرن تو بعد انہاں دا سال تو بعد ویر کیوں نہیں مکیا؟ ایک سوال ہے. میری مسجد دا محاصرہ کر دیتا، مولانا نو جناب علیحدہ کر دیتا، انہاں نو پیر صاحب نو تے چک لیا، جناب ظہیر الحسن شاہ صاحب نو چک لیا. میری مسجد دا پکی پابندی لا دی بھئی یہ غازی ممتاز کے عرس پر نہیں جا. دسو انگریزاں دا ویر تے مک گیا علم الدین نال. یہ کلمہ پڑھ کے ممتاز نال انہاں نو کیڑا ویر ہے؟ پھانسی بھی تسی لا دیتا، دہشت گرد بھی بنا دیتا منڈا ممتاز قادری. اور تنویر قادری نو اتھوں دیاں ایجنسیاں دہشت گرد نہیں بنا سکیاں. غازی تنویر قادری کہندے پورے یورپ نے دباؤ پایا سکاٹ لینڈ دی ایجنسیاں تے کہ اس منڈے نو دہشت گرد قرار دیو. ایجنسیاں نے کیا سی اینو دہشت گرد قرار دئیے؟ ایو جے اسا جنا ویکھیا ہی کوئی نہیں زندگی جناب. لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک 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 یا رسول اللہ. غازی تنویر احمد قادری اے کہندے انگریز بڑے انصاف پسند ہوندے. غازی تنویر قادری کراچی تقریر کی تھی نشتر پارک. اسی انہاں دی ٹیپ کر کے نہ تقریر چلائی، کوئی 5 منٹ چلی ہونی، ہاں 5-7 منٹ تقریر چلائی. انگریزاں نے انہوں 3 سال واسطے نہ 3 مہینے واسطے قید تنہائی چھوڑ دیتا. وہ کو قرآن بھی کھس لیا، وہ دی ساری سہولتاں کھس لیں.
دسو یار ساڈے منڈے دی 7 منٹ تقریر برداشت نہ کر سکے تے ساڈا منڈا 27 سال قید سن کے تے جنیا ہون نعرہ لا چھڑے. انہاں کول تسی خیر دی توقع رکھ دیو کہ جڑا تواڈے منڈے دی 7 منٹ تقریر برداشت نہ کر سکے. ایتھے سانو انگریزاں دیاں گلاں تسی سناندے ہو. غازی تنویر قادری کہن مینوں لکھیا 8 صفحے دا خط ہون. پہلے تو فون تے گل ہوندی سی, انہاں مینوں خط لکھیا 8 صفحے دا. اودے چ انہاں لکھیا کہ ایک انگریز 35 سال جیلاں دے محکمے جو ملازم ہے او مینوں علیحدہ ملن آیا تے میرے کمرے داخل ہو کے انہیں مینوں سلوٹ ماریا. انہیں کہا جنیا باویں تے میں تینوں مندا کوئی نہیں, میں عیسائی ہاں, لیکن میں تینوں سلوٹ تا ماریا اپنے نبی نال انجے پیار ہونا چاہیے جویں تو کیتا اپنے. لبیک یا رسول اللہ, لبیک یا رسول اللہ.